اللہ رب العالمین فرماندے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ۔ اسی انسان نو پیدا کیتا ہے اور اے دے دل دے اندر پیدا ہون والی ہر بات نو بھی اسی جاننے ہاں اور اسی دی شاہ رگ تو بھی زیادہ نزدیک ہاں، شاہ رگ تو بھی زیادہ نیڑے ہاں۔ کتوں آندے ہاں جدا ڈارے ہوگا تے راہ وچ کارے، اس واسطے او دے تقوی نے انہوں روک دیتا ہے، پانی دا ایک ٹوٹ بھی اندر نہیں جاندا۔ روزہ رب واسطے رکھیا ہے، ایدہ اجر بھی رب العالمین عطا کرے گا، اور کنہ کو اجر رب العالمین عطا کرے گا۔ صحیح مسلم دے اندر محدثین نے اینا لفظاً و اس اندازاً بھی پڑھیا ہے، الصوم لی وانا اجزا بہی، روزہ میرے واسطے، روزے دی جزا میں خود رب، یعنی چیز دی جزا ہی رب بن جائے، مالک الملک بن جائے، شہنشاہ مطلق بن جائے، خالق مالک رازق بن جائے، میں کہنا اس تو وڈی جزا ہو ہی نہیں سکتی۔ جدا رب او دا سب، جدا رب بولو او دا، اور دوستو روزے دی جزا ہی رب ہے۔ الصوم لی وانا اجزا بہی، روزہ میرے واسطے اور اے بھی جزا بھی میں آپ دیاں گا۔ اور رب العالمین کو اے توفیقہ منگیا کرو کہ اللہ سانو اپنے واسطے کام کرن دی توفیق عطا فرما دے، سانو اپنے واسطے نیکی کرن دی توفیق عطا فرما دے، اللہ سانو اپنے واسطے نمازاں پڑھن دی، زکاتاں دین دی، روزے رکھن دی، حج جمرے کرن دی توفیق عطا فرما دے۔ رب کو دعا بھی کریا کر، پھر تینوں تیرا روزہ جڑا وہ فائدہ پہنچائے گا، کیونکہ رب دی توفیق تو بغیر بندہ نیکی بھی کر سکتا، رب دی توفیق تو بغیر نیکی نہیں کر سکتا۔ جب تک رب توفیق نہ دوے پیغمبر بھی نیکی کر سکتا، اور اسے واسطے تے پیغمبر دعاواں کرتے ہوندے سن، رب اوزینی ان اشکر نعمتک اللتی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاہ وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ پتہ کس پیغمبر دی دعا ہے؟ جڑے پیغمبر نے پوری دنیا دے اتے ایک وقت آیا حکومت کی تھی، حضرت سلیمان علیہ السلام اللہ دے سامنے التجامات دعاواں کر رہے ہیں، رب اوزینی ان اشکر نعمتک اللتی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاہ وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ اور روزہ رکھیا ہوئے تم یہ دعاواں کریا کر، رب اوزینی ان اشکر نعمتک اللتی، ربا توفیق دے دے میں تیریاں انہاں نعمتاں دا شکر ادا کراں جڑیاں تو میرے اوتے کیتیاں ہوئیاں نے۔ او کی نعمتاں رب نے کیتیاں تیرے اوتے؟ تینوں رمضان دا مہینہ دیکھنا نصیب کر دیتا، تینوں رمضان دے مہینے دی رب نے قدر کرن دی توفیق دے دیتی، اور تینوں رمضان دے روزے رکھن دی رب نے طاقت دے دیتی، تینوں رمضان دے قیام کرن دی رب نے توفیق عطا فرما دیتی، اور تینوں رمضان دے اندر صدقہ و خیرات کرن دی توفیق عطا فرما دیتی۔ اے سارے انعام میرے رب دے نے، تے رب کو مزید توفیقہ منگدا جا۔ اللہ رب العالمین دے پیغمبر کی کہہ رہے ہیں، اللہ مجھے توفیق دے دے میں تیری انہاں نعمتاں دا شکر ادا کراں جڑیاں تو میرے تے کیتیاں
کیتیاں نے۔ ایک کدو سلیمان علیہ السلام نے کیا، سلیمان علیہ السلام دی قوم انہاں دے کول آئی، آ کے کہنے لگی ہے سلیمان پیغمبر او بارشاں بند ہو گئیاں، قید پڑ گئے، ہر چیز جیڑی تباہ و برباد ہو گئی، مال مویشی مرنے شروع ہو گئے، درخت خشک ہو گئے، پھل جڑے نے او سارے دے سارے چڑھ گئے، پھل جڑے نے خوشبو دین دے قابل نہیں رہے، آؤ ساڈے واسطے دعا ہی کر دیو رب آسمان تو بارشاں پا دے، ساڈیاں ساریاں خوشحالیاں دے اندر تبدیل ہو جان۔